نیکی دے اندر جلدی کریا کرو، ثابت قدمی کریا کرو، اور نیکی دے اندر اگے نکلن دی کوشش کریا کرو۔ اللہ فرماندے نے اینما تکونو یاتی بکم اللہ جمیعا، تسی جتے بھی ہو، جس حال دے اندر بھی ہو، اللہ پاک تانوں سارے انو جمع کر لوے گا۔ حضرات کوئی حکمران کیوں نہ ہوئے، معاشرے دا عام فرد کیوں نہ ہوئے، امیر ہوئے غریب ہوئے، فرمایا اینما تکونو یاتی بکم اللہ جمیعا۔ حضرات جدو اللہ دے سامنے جانا ہی جانا ہے، اس عارضی زندگی نے مک جانا ہے، کسے دنیا تے بہ نہیں رہنا، اللہ دے سامنے پیش ہونا ہی ہونا ہے، کیونکہ ان اللہ علی کل شیء قدیر، اللہ دی ذات ہر چیز دے قدرت رکھ دی ہے۔ بڑے بڑے حکمرانوں بھی رب نے پیش کرنا ہے، دولتاں والیاں نوں بھی پیش کرنا ہے، اللہ دے سامنے جانا ہی جانا ہے۔ تو قرآن پاک دا دوسرا مقام سن لو، فرمایا فاستبقوا الخیرات الی اللہ مرجعکم جمیعا فینبئکم بما کنتم فیہ تختلفون۔ اللہ فرماندے نے لوگو نیکی دے اندر جلدی کرو، نیکی دے اندر نیکی دے معاملے سستی نہ کرو۔ اللہ مرجعکم جمیعا، تسی سارے دوڑ کے اللہ کی طرف جانا ہے۔ حضرات جدو جانا ہی جانا ہے، اللہ دے سامنے پیش ہونا ہی ہونا ہے۔ تینوں اللہ 30 سال دی زندگی دیتی ہے، 40 سال دی زندگی دیتی ہے، 60 سال دی زندگی دیتی ہے، اینو ایمان دی زندگی گزار، اینو نیکی دی زندگی گزار، مک جانا ہے، مر جانا ہے، دنیا تو چلے جانا ہے۔ اوے چھڑ ایتھے سب کچھ جاویں گا، گل کفنی 2 گز پاویں گا، اگے نیکیاں کم سنوار دیاں، سن گلاں رب جبار دیاں، جے سنیے تے سینے نو ٹھار دیاں۔ ہن چنگے عمل کماویں تو، ہن چنگے عمل کماویں تو، کر راضی رب نو جاویں تو، کر جلدی توبہ بندیا تو، ہن رحمتاں پروردگار دیاں۔ اور گل بڑی پیاری کیتی ہے، فرماندے نے جیڑے او دے کولوں ڈر دے نے، جیڑے اللہ کولوں ڈر دے نے، کسے اتے بھی ظلم نہ کر دے نے، 5 ویلے نمازاں پڑھ دے نے، اس پارو ملن جنتاں بہار دیاں۔ فرمایا فَفِرُّوا إِلَى اللَّهِ إِنِّي لَكُمْ نَذِيرٌ مُبِينٌ۔ فَفِرُّوا دا کی مطلب ہے لوگو آ جاؤ نیکی دی طرف، دوڑ لگا دو نیکی دے کم دے اندر۔ فَفِرُّوا إِلَى اللَّهِ، بے نمازی و نمازی بن جاؤ۔ فَفِرُّوا إِلَى اللَّهِ، سود دا کاروبار کرنے والے ہو سود دے کاروبار چھڑ دے ہو۔ فَفِرُّوا إِلَى اللَّهِ، ماپیاں نو تنگ کرنے والے ہو ماپیاں دے فرما بردار بن جاؤ، اللہ دے حکمہ دی طرف آ جاؤ۔ لوگو ایمان دی زندگی گزارو، ایمان رب نے عطا کیتا ہے، نیکی نال پیار کریا کر، نیک عمال کریا کر۔ صحیح مسلم دی حدیث سننا، امام المحدثین 5374 حدیثاں دے راوی سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، نبی علیہ السلام نے فرمایا ہے بادروا بالاعمال ستن، اور لوگوں نیک عمل کر لو، لوگوں نیکیاں کر لو، 6 چیزاں تو پہلا نیک عمل کر لو۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے پہلی چیز سورج دے مغرب تو طلوع ہون تو پہلا نیکیاں کر لو، دوئیں دے نکلن تو پہلا نیکیاں کر لو، دجال دے فتنے دے
دے آن تو پہلا نیکیاں کر لو، دابت الارض زمین دے جانور دے نکرن تو پہلا نیکیاں کر لو، موت تو پہلا نیکیاں کر لو، قیامت واقع ہون تو پہلا نیکیاں کر لو۔ تے دوسری حدیث بھی مسلم دیے، میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے بادروا بالاعمال فتنا کقطع اللیل المظلم۔ آقا علیہ السلام دا انداز کتنا پیارا ہے، اور لوگوں تربیت ہو رہی ہے، لوگوں نو سمجھایا جا رہا ہے، نیکی دی رغبت دلائی جا رہی ہے، گناہ تو بچن دی ترغیب میرے پیغمبر دے رہے نے، طریقہ بتا رہے نے، آقا ڈرا رہے نے، اور لوگوں نیک عمل کر لو، نیکیاں کر لو، اور نافرمانی دے اندر جوانی گزر دی پئی ہے، نافرمانی دے اندر راتاں پئیاں گزر دیاں نے۔ حضرات نہیں نہ پتا بیٹے دی تنہائی کیویں میں، نہیں پتا بیٹی دی تنہائی کیویں میں، بھائی نو نہیں پتا میرے بھائی دی تنہائی کیویں میں، اولاد نو نہیں پتا باپ دی تنہائی کتے وے۔ نبی علیہ السلام فرما رہے ہیں اور لوگوں نیک عمل کر لو، نیکیاں کر لو، تے ایسے فتنے آن گے اے جویں رات سے آئے، اس طرح دے سیاہ فتنے اترن گے، ایسے فتنے پھیل جان گے، اللہ میری توبہ کیسے خطرناک فتنے ہون گے۔ آپ فرماندے نے یصبح الرجل مومنا ویمسی کافرا، سویرے بندہ مومن ہوئے گا، شامی کافر ہوئے گا۔ اللہ سانو محفوظ فرما لے۔ اگے آقا فرماندے نے او یمسی مومنا و یصبح کافرا، یا شامی مومن تے سویرے کافر۔ حدیث دا آخری جملہ سننا، اللہ دی قسم دل نو ہلا کے رکھ دین والا میرے پیغمبر فرماندے نے یبیع دینہ بعرض من الدنیا۔ حضرات غور کرنا، آقا فرماندے نے لوکی دین نو دنیا دی خاطر وے دین گے۔ حضرت یزدان صاحب جیڑا بندہ سود دے کاروبار پہ کردا ہے، انہیں قرآن دی ایتاں دا کی مل پایا ہے، جنہیں لوکاں دے حق مارے نے، انہیں نبی دی شریعت نو کی سمجھیا ہے، انہیں دین دی قدر کی کیتی ہے۔ میرے پیغمبر علیہ السلام فرماندے نے لوگ دین نو ویچ دین گے، دین دی قدر نہیں کرنگے۔ آؤ لوگو دین دی قدر کرو، نیکی دی زندگی بسر کرو، امام دی زندگی بسر کرو، تقوی دی زندگی بسر کرو۔ میرے سونے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دے کول ایک آن والا پروانہ آیا ہے۔ حضرات صحابہ دیاں زندگیاں پڑھے اگر، صحابہ دی سیرت دے مطالعہ کرے اگر، کوئی ہوندہ ہے تے کہندہ ہے سونےوں منو دسو نجات کیویں ملے گی، کوئی پروانہ ہوندہ ہے تے کہندہ ہے سونےوں دسو منو جنت کیویں ملے گی، کوئی ہوندہ ہے تے سونےوں دس تو میں کامیاب کیویں ہوواں گا، اللہ دے پیغمبر منو اللہ دا قرب کیویں ملے گا، منو کامیابیاں کیویں ملن گیاں۔ حدیث صحیح البخاری دی ہے، مدینے دے غریب لوگ میرے پیغمبر علیہ السلام دے کول آئے اور لوگوں ایک لمحہ فکریہ دینا چاہنا، یار کچے مکانہ وچ گزارا کر لویں، سود دے کاروبار نہ کریں، عام کپڑے پہن کے گزارا کر لویں، یتیماں دے مال نہ کھویں، رشتہ داراں دیاں زمیناں دکاناں دے قبضے نہ کردا پھریں۔ میرے پیغمبر دے صحابہ دے اللہ دے سونے نبی علیہ السلام دے کول آئے نے، کہندے نے ذہبا آل الدسور من الاموال بالدرجات العلا۔ اللہ دے پاک پیغمبر علیہ السلام جیڑے بندے دولتاں والے نے وہ تے درجے وڈے لے گئے، شان زیادہ لے گئے، اجر زیادہ لے گئے، مقام زیادہ لے گئے۔ اللہ دے سونے پیغمبر علیہ السلام یصلون کما نصلی ویصومون کما نصوم۔ سونےوں جویں اسی نمازاں پڑھنے آ وہ نمازاں بھی پڑھ دینے، اسی بھی روزے رکھنے آ وہ بھی روزے رکھ دینے۔ وَلَهُمْ فَضْلٌ مِّنَ الْأَمْوَالِ، اللہ دے نبی جی انہاں نو فضیلتاں ملدیاں نے مال دی وجہ تو، یَحُجُّونَ بِهَا وَيَعْتَمِرُونَ وَيُجَاهِدُونَ وَيَتَصَدَّقُونَ۔ اللہ دے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام جی سونیاں ویکھیا جے انہاں دے کول مال ہے، مال نال حج بھی کر لیندے نے تے عمرے بھی کر لیندے نے۔ تے اللہ دے رسول علیہ السلام
صدقے وہ کر لیندے نے، اللہ دے رستے چ مال خرچ کر لیندے نے۔ حضرات آؤ اللہ دے کولو دعا کر لئیے۔ اس مجلس دے اندر کتنے مسلمان جنہ شاید اجے تک بیت اللہ نہیں ویکھیا، مسجد نبوی دیاں نمازاں نصیب نہیں ہویاں، حالات انہاں دے ایسے نہیں باندے پے، تے اللہ دے کول دعا کرے اگر تے رب دے سامنے کھیڑا پہ جا کہ کدے اپنے کر وی بولا سونے اللہ، ستی ہوئی قسمت جگہ میرے اللہ، آمین کہہ دیو۔ کدے اپنے کر وی بولا میرے اللہ، ستی ہوئی قسمت جگہ میرے اللہ، کراں کی میری بے قراری نہیں جاندی، گزری بڑی ہن گزاری نہیں جاندی، کراں کی میری بے قراری نہیں جاندی، گزری بڑی ہن گزاری نہیں جاندی، کدے اپنا سونا کعبہ دکھا میرے اللہ، کدے اپنے کر وی بولا سونے اللہ، میں مکہ بھی دیکھاں میں مدینے بھی جاواں، میں مکہ بھی دیکھاں میں مدینے بھی جاواں، مدینے دی مٹی میں سرما بناواں، اے ہو آرزو ہے اے ہو دعا میرے اللہ، کدے اپنے کر وی بولا سونے اللہ، نیکی دی تڑپ سونیا اگے نہ گئے نے، دولت دی وجہ تو آج میریاں تیریاں دوڑاں لگ گئیاں، مکان بستی جو سب تو وڈا ہوئے، گڈی میرے کو مہنگی ہونی چاہیے، بینک بیلنس بہتا ہونا چاہیے، کدی اے بھی کوشش کرے اگر میرا ہمسایا 5 ویلے دا نمازی ہے، میں تہجد گزار بھی بننا ہے، وہ تہجد پڑھ دے میں اشراق دا اہتمام بھی کرنا ہے، نفلی روزے بھی رکھنے نے، صدقات و خیرات بھی کرنا ہے، قرآن دیاں تلاوتاں اللہ دیاں عبادتاں بھی کرنیاں نے، تے میرے پیغمبر نے سلام دینا انہاں دے جذبے ویکھے نے۔ حضرات میں گل ختم کرنا چاہنا، میرے پیغمبر نے سلام نے نیکی دا شوق دیکھے آئے، نیکی دا جذبہ دیکھے آئے، آقا فرماندے نے پروانے ہو عمل میں دس دناما، اللہ اجر و ثواب عطا کر دوے گا، اللہ مقام دے دوے گا، سونیوں کیڑا عمل ہے، فرمایا تو سبحونا و تحمدونا و تکبرونا خلف کل صلاة سلاسم و سلاسین۔ آقا علیہ السلام فرماندے نے ہر نماز تو بعد 33 مرتبہ سبحان اللہ، 33 مرتبہ الحمدللہ، 33 مرتبہ اللہ اکبر۔ اس روایت دے اندر آقا علیہ السلام فرماندے نے اے تسی پڑھ لیا کرو، اللہ اجر و ثواب عطا کر دوے گا۔ اور لوگوں نیکی دا ذوق ہوئے ایسا، عمل کریں تے رب دی رضا لیں۔ میں ترغیب و ترہیب دی روایت پڑھی ہے، حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ نو بیان کر دینے، اکثر تواڈے جو بندے زمیندار مال ڈنگر رکھن والے، ذرا غور کرنا ہے کون والا آیا میرے پیغمبر نے سلام دے کول، کہندے سونےو میں ایک تالاب دے اندر اپنے اونٹاں لئی پانی جمع کرنا وا، اللہ دے سونے پیغمبر علیہ السلام کسے دوسرے دا اونٹ بھی آ جانا ہے، اللہ دے نبی میں کدی جانور نو نہیں روکیا، میں انہوں بھی پانی پلا دینا وا، انہوں بھی پانی پین دی اجازت دے دینا وا، تے اللہ دے نبی کیا منو اے دا بھی ثواب ملے گا؟ اور کیسیاں سوچاں نے، کیسیاں تڑپاں نے، اج نیکیاں بھی کر دے تے لوکاں دی داد بھی چاہندا ہے، اج نیکیاں بھی کر دے تے لوکاں دی واہ واہ بھی چاہندا ہے، اج نیکیاں بھی کر دے تے نام دا شورا بھی چاہندا ہے۔ میرے پیغمبر دسیا بھی کہندے سونے ہو کیا منو ثواب ملے گا؟ آقا فرماندے نے پیاریا ہر جاندار نو جدو پانی پلائیے اللہ ضرور ثواب عطا کردا ہے۔ فَفِرُّوا إِلَى اللَّهِ إِنِّي لَكُمْ نَذِيرٌ مُبِينٌ۔
شمسالدین آ جاؤ نیکی دی طرف نیکی بھی کرنی ہے تے رب دی رضا لئے تے نیکی دا انداز کیے تے میرا سلام ہے اور نیکی کرنی ہے تے انج کرے اگر نیکی کرنی ہے تے انج کرنا حضرت حافظ شمس الدین امام زاہبی رحمت اللہ علیہ نے سیر علام النبلا دے اندر ایک واقعہ لکھے ہیں واقعہ لمبا میں اختصار نہ گل مکانا چاہنا حضرت عبداللہ بن مبارک رحمت اللہ علیہ اپنے علاقے بغداد تو چل دے نے شام دے اندر ترسوس نامی شہر دے اندر تجارت دے سلسلے جاندے نے تے رستے دے اندر بستیاں تے شہر تے قصبے ہوندے نے ایک پنڈ ہوندا رکا او دا نام ہے تے ایک نوجوان انہاں دے کولا جاندا ہے کدی انج دا بھی ماحول ہویا کردا سی آ کے پانی پلاندا ہے وضو دا پانی دیندا ہے خدمتاں کردا ہے حضرت نو معاوضہ دینا چاہندے نے تے نوجوان کہندا ہے نہیں استاد جی مینوں پیسے نہیں چاہیے مینوں نبی دی کوئی حدیث ہی پڑھا دیو حدیث پڑھا دیو اے پڑھاندے چلے جاندے ایک وقت آیا ایک دفعہ سفر تے آئے اے نوجوان نہیں ملے آپ پتہ کیتا وہ دیتے کوئی مقدمہ ہو گیا ہے انہیں کسی دا 10,000 درہم دینا دے نہیں سکیا تے جیل دے اندر حضرت سفر جاری رکھے واپسی آئے پوچھ دے عشاء تو بعد وہ بندہ مل گیا ہے اللہ دی قسم ویکھنا نیکی دا انداز اے نہیں کیا پتہ تے کر دیو پیسے میں دے دینا وا شرم آندی 1,000 دا نوٹ لے گئے جدو غریب دی عزت نفس لوگ فیس بک تے مجروح کر دینے 10 کلو آٹا دین لگیا وہ دی عزت تے جناب عزت تے نفس تے مجروح کیتی جاندی ہے اے بھی تے نیکی دا انداز ہے پوچھ دے پچھان دے عشاء تو بعد وہ بندہ مل گیا ہے کہندے نے یار پیسے میرے کو لے انہوں آزاد کر دے اے کہندے حضرت منوں پیسے چاہی دے نے او دوے یا تسی دے دیو کہندے نے پیسے میں دینا لیکن میری ایک شرط ہے کہندے شرط بیان کرو فرماندے نے وہ شرط ہے میری زندگی دے اندر انہوں پتہ نہ لگے کہ پیسے میں ادا کیتے نے پیسے دے دیتے آپ نکل گئے نوجوان آزاد ہویا بستی اندر آیا لوکا دسیا نوجوانا تیرے استاد آئے سن تیرے بارے پہ پوچھ دے سن اے نوجوان کہندہ کتے گئے شاید اگلے کسے بستی دے اندر پوچھ دا پیچھے پہنچ گیا ہے تے جا کے سلام لیندہ ہے تے کہندہ استاد جی میں تو آڈے نال ملاقات نہیں کر سکیا فرماندے نے میں پتا کیتا تے تو ملیا کوئی نہیں ہے خیر تے ایسی کہندہ میرے تے مقدمہ ہویا میں جیل دے اندر تے عبداللہ ابن مبارک نے پیسے تے آپ ہی دیتے نے آزادیاں تے آپ کروائیاں نے کہندے نے آزاد کیویں ہوئے ہیں کہندے استاد جی کسی اللہ دے بندے نے پیسے دے دیتے نے میں او دے نام نو بھی نہیں جاندا مینوں او دی کسے گل دا کوئی تعارف بھی کوئی نہیں تے ابن مبارک دی دیتی ہے تے ہاتھ چوک کے او دے لئی دعا کر دے عرشاں والے یا ربا جن نے منو دنیا دی جیل تو آزاد کروایا ہے اللہ اونوں جہنم تو آزاد فرما دے اے نوجوان کہندے بالآخر دن یوکم بما کنتم فیہ تختلفون ماشاءاللہ بڑے ہی احسن انداز نال مدللانہ فاضلانہ خطاب فرما رہے سن محترم جناب پروفیسر حافظ محمد صدام ربانی صاحب حافظہ اللہ تعالی دعا کرو اللہ رب العزت سانو سنا کے عملی توفیق عطا فرمائے آج دی عظیم الشان سیرت ساکی کونسل کانفرنس صلی اللہ علیہ وآلہ وسلم مفتی جماعت قائد پنجاب مجاہد انتھک محترم جناب مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالیٰ دی زیر صدارت دے اندر ہو رہی پورے پنجاب دے اندر ماشاءاللہ کانفرنساں پروگرام جلسے اور بلکہ صوبہ پنجاب دے اندر ہی نہیں صوبہ سرحد خیبر کے پی کے دے اندر بھی اللہ دے فضل و کرم نال
انہاں دی صدارت دے اندر ہی جلسے ہوندے ہیں۔ اللہ تعالیٰ مفتی صاحب دیاں محنتاں کوشاں اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے۔ ساڈے دے اج دے سارے معزز مہمان تشریف لے آ چکے ہیں۔ ماشاءاللہ سٹیج علماء کرام نال بھرے ہے۔ محترم جناب عبدالحمید ربانی صاحب ماشاءاللہ تشریف فرمان ہے۔ قاری محمود صاحب کلاس والے تو ماشاءاللہ تشریف فرمان ہے۔ حافظ مبشر صاحب نے، محترم جناب قاری شباب بلوچ صاحب نے، اور ماشاءاللہ اس مسجد دے خطیب اس کانفرنس دے ساتھ بانی تبانی محترم جناب عبدالرزاق باجوہ صاحب ماشاءاللہ تشریف فرمان ہے۔ محترم قاری افضل صاحب، احمد ندیم صاحب، محترم جناب عمران الحق ساجد صاحب، سارے اس دوست احباب ساتھی جڑے آئے نے سب دی حاضری اللہ اپنی بارگاہ دے اندر قبول اور منظور فرمائے۔ 28 مئی نو برود ہفتہ ماشاءاللہ بعد نواز شاہ پیجو کی دے اندر علیم و شان اللہ ہی مشکل کو شاہ کانفرنس بڑا وڈا نا ہے، بڑی وڈی گل ہے۔ اس دور دے اندر نعرہ مارنا کہ اللہ ہی مشکل کو شاہ، اللہ ہی ہے، صرف اللہ ہی مشکل کو شاہ، اے مننا اے منوانا بڑی مشکل گل ہے۔ اللہ تعالیٰ بھائی ساڑھے امانت صاحب دی محنت کوشش قبول اور منظور فرمائے۔ اور ماشاءاللہ 28 مئی نو حافظ محمد یوسف قصوری صاحب، حافظ آصف نذیر محمدی صاحب اور عبدالرزاق اظہر صاحب، عابد الرحمن عابد صاحب ماشاءاللہ تشریف لے آ رہے ہیں۔ سارے ساتھی ہوتے بھی تشریف لے آئے ہو۔ 11 جون ماشاءاللہ ادو فتح دے اندر جلسہ ہے۔ 4 جون نو کالے والی دے اندر ساڈا میرا اپنا پینٹ چوینے دے نال فلورے روڈ تے ماشاءاللہ بہترین کانفرنس ہو رہی ہے۔ سارے ساتھی 4 جون نو کالے والی تشریف لے آئے ہو۔ جزاکم اللہ خیر احسن الجزا۔ میں بلا تخیر دعوت خطاب دیاں گا۔ خطیب پاکستان، شیر اہل حدیث، للکار اہل حدیث، آواز یزدانی شہید رحمت اللہ علیہ، للکار یزدانی شہید رحمت اللہ علیہ، صاحبزادہ حافظ عبدالرؤف یزدانی صاحب تشریف لے آؤ، اپنے خیالات کا اظہار فرمان۔ انہوں نے بیان تو پہلو انہوں نے شیان شان نعرہ مارو، نعرہ تکبیر۔ بڑا حوالہ جا نعرہ مارا جے، ایڈا بڑا میں نہ لیا ہے، ایڈی بڑی شخصیت ہے۔ دعا کرو اللہ انہوں نے صحت والی زندگی عطا فرمائے۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، حافظ عبدالرؤف یزدانی صاحب۔ بھائی تھوڑا تھوڑا جا اگے ہو جاؤ، ماشاءاللہ آجو اگے آجو، تھوڑا جا قریب ہو کے بیٹھو، دیواراں دا سہارا چھڈ دیو۔ ماشاءاللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ وکفی وسلام علی عبادہ الذین اصطفی۔ اللہم صل علی محمد وعلی آل محمد وعلى آل محمد
محمد وبارک وسلم وصلی علیہ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ إِنَّ شَانِئَكَ هُوَ الْأَبْتَرُ۔ سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عظیم الشان نو میں اس وقت تساں احباب دے سامنے تلاوت کیتا ہے، اللہ رب رحمان دے مقدس قرآن دا 30واں پارہ، سورت دا نام سورہ کوثر۔ اللہ والو، اج مورخا 21 مئی سن بول پو میں ویکھنا یہ سی کہ یہ بھی جاگتے ہیں کہ نہیں۔ سن 2022 پروز ہفتہ تساں احباب دے اس گاؤں پولیر باجوہ دے اندر جو سیرت ساقی کوثر دے عنوان تے کانفرنس منعقد کیتی گئی ہے۔ اللہ میری حاضری تساں احباب دی تشریف آوری نو شرف قبولیت نال نواز دے۔ میرے بھائی، میرے برادر، میں باوجود اپنی علالت دے، شدید بیماری دے کہ کم از کم مینوں 9 ماہ دے قریب ہو چکی ہے کہ فالج دی شکایت ہوئی ہے۔ میں اس اللہ دا شکر گزار ہاں کہ جس میرے رب نے اینی شدید بیماری چوں نکال کے مینوں دوبارہ اپنے قرآن نو سنان دا موقع میسر فرمایا ہے، اور تسی احباب اس بات تو بخوبی واقف ہوو گے کہ کم از کم 3 سال دی طویل نظر بندی دے بعد میں دوبارہ اللہ دی رحمت دے نال اس دے قرآن نو سنان واسطے اس منبر تے دوبارہ تساں احباب دے سامنے بیٹھا۔ دعا اے فرماؤ کہ اللہ میرے سمیت ہر بیمار نو صحت کاملہ عاجلہ نصیب فرمائے۔ شاید کہ اپنی بیماری دے پیش نظر میں اج حاضر نہ ہو سکتا، لیکن میرے پیارے دوست بھائی میاں محمد اکرم صاحب جنہ دی والدہ محترمہ اج رضائے الہی دے نال انتقال کر گئیاں نے، میرے ذہن وچ بات سی کہ شاید کہ میں نہ آندا، لیکن جدوں میں مرحومہ دی وفات دا سنیا تے میرے ذہن وچ بات آئی کہ جلسے تے اگے جانا ہی جانا سی،
لیکن نماز جنازہ شامل ہو کے میں بھی کچھ ثواب دی جڑی کو کرن ہے وہ اللہ مینوں بھی نصیب فرما دے، کیونکہ اسی مولوی حضرات جلسے چ ضرور پہنچ جانے ہاں لیکن ایویں دے کماں تے نہیں پہنچ۔ علم نے مسلمان دے اتے 6 حق بیان کیتے نے، انہاں وچوں 5واں حق اے وے وَيَتَّبِعُ جَنَازَتَهُ اِذَا مَاتَ، کہ جدوں تہاڈا کوئی مسلمان بھائی فوت ہو جائے او دے نماز جنازہ وچ شریک ہویا کرو۔ دعا فرماؤ کہ اللہ جڑے علماء، جڑے بزرگ، جڑے میرے دوست، میرے بھائی شدت دی گرمی دے اندر اج تشریف فرما نے، اللہ کل حوض کوثر تے ایویں ہی کٹھیاں فرما دے۔ میرے واسطے بھی دعا کرو کہ چند لمحات جنی دیر میرے کو بولیا گیا میں تسا احباب نال گفتگو کراں گا، جنی دیر اللہ نے اپنی رحمت فرمائی ذرا قرآن سن لو۔ آواز آندی ہے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ، انج لگدا تہاڈی سبحان اللہ تو بیمار میں نہیں تسی بیٹھے۔ اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ، اے سورت نازل کدوں ہوئی؟ جدوں میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا تیسرا بیٹا جیڑے میرے رب نے میرے آقا علیہ السلام نو 2 بیٹے مکی زندگی وچ عطا کیتے تے آپ دا دوسرا بیٹا قاسم جدوں فوت ہوندا ہے تے ایک مکے دا کافر آن کے آندا اے محمد صلی اللہ علیہ وسلم تو اوترا نکھترا ہو گیا ہے، پتراں دے نال تے بندے دی جد چل دیئے، تیرے پتر فوت ہو گئے نے، جنی دیر تو زندہ ہے اونی دیر تیرا نام باقی رہے گا، جدو تو فوت ہو جائے گا تیرا نام و نشان مٹ جائے گا۔ تے میرے اللہ فرماندے نے سونیا اے جڑا کافر آ کے تینوں اے گل آندا ہے اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ، اے میرے سونیا اے تینوں آندا ہے کہ تیرا نام مٹ جائے گا، تے میں رب تینوں اعلان کرنا سونیا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ۔ امام راضی نے تفسیر کبیر دے اندر الکوثر دے کئی معنی بیان کر دیتے نے۔ الکوثر اے میرے سونیا میں تینوں اے روحانی اولاد اینی عطا کر دیواں اے قیامت تک آؤندے رہن گے، تیرے تے درود و سلام پڑھدے رہن گے، تیرے تے درود و سلام دے پھول نچھاور کردے رہن گے قیامت تک، جتھے میری توحید دا اعلان کرن گے، نال میرے سونیا تیری رسالت دا بھی اعلان کردے رہن گے۔ اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ، الکوثر اے میرے سونیا میں تینوں امام الانبیاء بنا دیواں گا۔ الکوثر میں نبوت دا، صرف نبوت دا نہیں، ختم نبوت دا تاج تیرے سر تے پہنا دیواں گا۔ الکوثر اے میرے سونیا میں تینوں نبیاں دا امام بنا دیواں گا۔ الکوثر میں زمین تو اٹھا کے تینوں 7 آسمانہ دی سیر کرا دیواں گا۔ الکوثر قیامت والے دن میں تینوں حوض کوثر عطا کر کے اے میرے سونیا سارے نبیاں نو تیرے حوض تے جمع کر دیواں گا۔
فصلی لربک ونہر ان شانئک هو الابتر۔ سونیا تیرے نام نو زندہ کر دیواں گا لیکن تیرے دشمن دا نام و نشان مٹا دیاں گا، تیرے دشمن نو بے نام کر دیواں گا۔ جگاں دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبوت دا چوتھا سال ہے۔ گل ذرا سن والی جے، نبوت دا چوتھا سال ہے تے میرے آقا نو شیب ابی طالب وچ بند کر دیتا۔ 1 سال نہیں باجوہ صاحب، 2 سال نہیں، 3 سال بند کیتا ہے۔ تے شیب ابی طالب وچ جدو میرے پیغمبر علیہ السلام نو بند کیتا، بائی کاٹ کر دیتا، نہ کوئی چیز باہروں اندر آندی ہے نہ اندروں باہر جاندی ہے۔ تے جگاں دے پیر علیہ السلام دے صحابہ کرام بیان کردے نے کہ ساڈا بائی کاٹ اینا سخت کیتا گیا کہ کھانا پینا بھی ساڈے تو بند کر دیتا، اسی بھوک دے نال درختاں دے پتے کھا کھا کے گزارا کرنے آ۔ اے بند کدوں کیتا؟ میرے تے تواڈے آقا جناب محمد، ایک باری پھر آکھو صلی اللہ علیہ وسلم۔ مولانا تے مینوں ہن جدوں بند کیتا نا 3 سال، تے میں اپنے رب نو گواہ بنا کے گل کر لگا، نوٹ کر لے آجے، میں 3 سال دی پابندی نظر بندی اس نقطہ نظر نال گزاری کہ اللہ تیری رضا واسطے تیرے پیغمبر دی سنت تے عمل ہو جائے۔ اور لوگو گل سن والی جے، اے پابندیاں نظر بندیاں ہمیشہ او دیتے ہی ہوندیاں نے جڑا حق بیان کردہ ہوئے۔ او دسو میرے آقا دا کوئی گناہ ہے سی؟ بول دے نہیں۔ میرے نبی نے کوئی گل کیتی وَإِذَا ذُكِرَ اللَّهُ وَحْدَهُ اشْمَأَزَّتْ قُلُوبُ الَّذِينَ لَا يُؤْمِنُونَ بِالْآخِرَةِ وَإِذَا ذُكِرَ الَّذِينَ مِن دُونِهِ إِذَا هُمْ يَسْتَبْشِرُونَ۔ اور میرے آقا نے اعلان ایک کیتا، لوگو اللہ ہی کوئی جے مشکل کشا، بولو مشکل کشا، کوئی یہ حاجت روا، اولاداں دین والا، بیٹے عطا کرنے والا، بیٹیاں عطا کرنے والا، نفع نقصان دا مالک کون ہے؟ صرف اللہ ہے۔ جدو میرے آقا نے اے اعلان کیتا، ابو جال ابو لاب اے جڑے سارے مکے دے بڑے لوگ نے، انہاں نے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نو شیب ابی طالب وچ قید کر دیتا۔ تے میرے آقا جدوں 7 نبوت دے اندر شیب ابی طالب چوں نکلے تے میرے آقا چل دے طائف دی بستی وچ پہنچ دے نے۔ اللہ مینوں تے توانوں مکے دی مسجد نبوی دی حاضری نصیب فرمائے۔ میرے آقا جدو طائف دی بستی وچ گئے نے تے جا کے میرے آقا ایک سردار نو دعوت دیندے نے، دوسرے سردار نو دعوت دیندے نے، تیسرے سردار نو دعوت دیندے نے کہ کہہ دیو لا الہ الا اللہ۔ اصل گل یہ وے کہ میرے نبی نے شیب ابی طالب دے وچوں نکلن دے بعد ہی اپنی نبوت دا جڑا پرچار کیتا تے اللہ دی توحید دا جڑا ڈنکا کھڑکایا ہے کہ آ ایمان دسو میرے آقا
कैद विचों निकलन तो बाद अपने मिशन तो हट गए सन? फिर बोलो जरा, हट गए सन? आका पत्थर खा के अपने मिशन तो हट गए सन? मेरे आका अपने जिस्म ते कूड़ा किरकट बर्दाश्त करके क्या अपने मिशन तो हट गए सन? बाज आ गए सन? मेरे आका जदों ताइफ विच गए ने ते सारे सरदारां नूं आखिया कूलू ला इलाहा, उन्हां की कीता? मेरे आका दी गल नूं मन्निया नहीं ते गुंडे लुटेरे बदमाश मगर ला के मेरे आका नूं पत्थर मारने शुरू कर दिते। इन्ने पत्थर मारे कि आका बेहोश हो के डिग पैंदे ने। ये जालम अगे वधदे ने ते अगे वध के आका नूं होश करांदे ने। आका दे दुआं बाजुआं विच अपने बाजू पा के आप नूं खड़िया करदे ने ते टोरदे ने। जदों मेरे आका टुरदे ने ये दोबारा पत्थर मारदे ने ते मेरे आका जख्मी इन्नी शदीद हो गए ने, खून सिर तो चलदा चलदा पैरां दियां तलियां तक पहुंच गया है ते मेरे आका बेहोश हो के डिग पे ने। ते जैद सिहाबी मेरे आका अलैहि सलाम नूं अपने कंधियां ते चुक के एक बाग विच लै आउंदे ने ते आका अलैहि सलाम नूं होश करांदे ने। ते मेरे आका नूं जदों होश आउंदा है ते सामने मीकाईल भी खड़ा है, इसराफील भी खड़ा है ते अर्ज करदे ने आका जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम इजाजत देवो इन्हां जालिमां नूं, इन्हां काफिरां नूं, इन्हां बेईमानां नूं असीं दूं पहाड़ां विच रख के ते पी दईए। मौलाना फरमांदे ने बुढ़े जवान बच्चे बुढ़े जवान तमामी जुल्म पे कमांदे। बच्चे बुढ़े जवान तमामी ओ जुल्म पे कमांदे। नबी मुहम्मद सरवर उते ओ पत्थर पे बरसांदे ते जख्मी होया जिस्म नबी दा, जख्मी होया जिस्म नबी दा ते वगदा जिवें परनाला। ए हालत वेख फरिश्ते रोए ते कंबे आरश ताला। एक फरिश्ते आखे आ हजरत देओ इजाजत मिन्नू ओ करां फना मैं इना ताई जिन्हां ने मारे तेनू। हाथ उठा कर नबी अल्लाह दे कर दे हो दुआई। ए ताइफ विच वसन वालियो तनु खुश रखे रब साई। ते अल्लाह की आंदे ने सोनिया ए की कर दे ते तुसी की कर दे, ए की कर दे ते तुसी की कर दे। पाक खुदा फरमाया ते आका की आंदे ने तुसां जो मैनू फजलों अपने रहमत आप बनाया। आका आंदे ने अल्लाह मैं ये नहीं चाहता मैं इन्हां वास्ते बददुआ करा। अर्शां वालिया अगर इन्हां ने अज मेरे मुकाम नूं नहीं समझिया अल्लाह इन्हां नूं हदायत अता कर दे। हो सकदा है इन्हां दी आउण वालियां नसरां मुसलमान हो जान। ते मौला मैं इत्थे गल करां
ਉਹ ਸਾਨੂੰ ਕੈਦ ਵਿੱਚ ਰੱਖਣ ਵਾਲਿਓ ਤੁਹਾਨੂੰ ਖੁਸ਼ ਰੱਖੇ ਰੱਬ ਸਾਈਂ। ਉਹ ਤੁਸਾਂ ਤੇ ਆਖਿਆ ਯਜ਼ਦਾਨੀ ਨੂੰ ਬੰਦ ਕਰੀਏ ਤੇ ਅੱਲਾ ਦੀ ਤੌਹੀਦ ਦਾ ਐਲਾਨ ਹੋਣਾ ਬੰਦ ਹੋਏਗਾ, ਪਰ ਤੁਹਾਨੂੰ ਇਹ ਨਹੀਂ ਸੀ ਪਤਾ ਤੁਸਾਂ ਸਾਨੂੰ ਬੰਦ ਕਰਕੇ ਸਾਡੇ ਕੋਲੋਂ نبی دی سنت تے عمل کرن دا موقع دے دیتا ہے۔ نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، صاحبزادہ حافظ افضل یزدانی صاحب۔ آواز آؤندی ہے انا آتیناک الکوثر، انا جڑا تواڈے چوں تندرستی وہ بولے انا آتیناک سجے کھبے ویکھو نال دا کتے بیمار تے نہیں کوئی، چلو ایسے بہانے تسی سبحان اللہ تے آکھو گے انا آتیناک الکوثر۔ مولانا ایتھے لفظ آیا انا، کتے اللہ فرماندے لفظ انا رب ادو آندے نے جدو کوئی اہم گل آئے۔ اب دیکھو ہن ذرا گیندے جایا جے، اللہ فرماندے نے مکہ فتح ہویا تے اللہ کی آندے نے انا فتحنا لک فتحا مبینا، انا فتحنا لک فتحا مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما۔ تے جدو قرآن اتاریا ہم گل آئی، اللہ فرماندے نے انا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر۔ کہتے اللہ فرماندے نے انا انزلناہ فی لیلۃ مبارکۃ انا کنا منذرین۔ جدو قرآن دی حفاظت دی واری آئی اللہ فرماندے نے انا نحن نزلنا الذکر وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ۔ جدو میرے پیغمبر دی رسالت دی واری آئی اللہ فرماندے نے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا لتؤمنوا باللہ ورسولہ وتعزروہ وتوقروہ وتسبحوہ بکرۃ واسیلا۔ کون انا؟ اے زمین اسمان بنانے والا انا۔ کون انا؟ چاند تے سورج پیدا کرنے والا انا۔ اور کون انا؟ اے دن رات دا بنان والا انا۔ ارے کون انا؟ اپنے آدم دی توبہ قبول کرنے والا انا۔ اور کون انا؟ اپنے نوح دی کشتی نو جودی پہاڑ تے پہنچان والا انا۔ اور کون انا؟ اپنے ابراہیم نو اگ وچوں بچان والا انا۔ اور کون انا؟ اپنے موسیٰ نو چل دے دریا چو پار لگان والا انا۔ اور کون انا؟ اپنے یوسف نو کھو چو کڈ کے
मिस्र दा तख्त अता करने वाला इन्ना और कौन इन्ना अपने ईसा नू सूली तो जिंदा उठान वाला इन्ना और कौन इन्ना बदर विच अपने नबी दी मदद करने वाला इन्ना और कौन इन्ना ओहद विच नबी नू शहीदों तो बचान वाला इन्ना और कौन इन्ना खैबर विच नबी नू जहर तो बचान वाला इन्ना और कौन इन्ना आमिना दे लाल नू यतीम पैदा करके सत्ता आसमाना दी सैर करान वाला इन्ना और कौन इन्ना मेरे जैसे गुनाहगार नू फकीर नू कैद विचों कढ़ के बीमारियां विचों बिस्तरा तो हस्पतालों चो कढ़ के अज दोबारा इस मिंबर ते बैठा के अपनी तौहीद दा ऐलान करवान वाला इन्ना एक गल करा तुहाडे नाल अगर इजाजत होवे सारे नहीं बोले कुछ लोगों का यह ज़हन है कि यज़दानी हिम्मत हार गया है। मैं ना सारे अगे एक इल्तिजा करना अपना सज्जा सज्जा हाथ चुके ना ते दुआ कर दिया जे अल्लाह मैनू सेहत देवे ते मैं इंशाअल्लाह फिर पहले नालों बढ़ के ओदी तौहीद बयान करांगा इंशाअल्लाह। कोई ये ना सोचे कि यज़दानी कैद च रह के दिल छड़ गया ओए उन्होंने अगले पिछले भी डर ले गए और बोलो अगले पिछले भी डर यार तुहाडी समझ नहीं आती कैद ते मैं होना हुंदा तुसी क्यों नहीं बोलते ओ अगले पिछले डर भी ओ हजरत हूं ते मेरे बच्चे भी पता की आंदे ने एक मेरा बेटा माशाअल्लाह कुरान दे 20वें पारी हिफज कर रहा है एक 18वें पारी हिफज कर रहा है ते हजरत तुहानू उन्हां दी गल दस दईए उन्हां नू पता लगे ना जे मैनू पुलिस फड़ के लै गई है ते बच्चे डर जाते हैं बच्चे रोन लग पेंदे ने ते वो पता की आंदे ने उन्होंने कड़ा पहली बारी खड़िया वो पता फिर की आंदे ने अहे अगर लै गए ने ना ते आ जाएंगे वापस आंदे ने उन्हां दी आउणी जानी लगी रहिंदी ते बाजवा साहब एक गल करदे हैं हजरत अल्लामा ज़हीर रहमतुल्लाह अलैह फरमाया करते सन तुम हमको पकड़ो तुमको हमारा खुदा पकड़ेगा और जिदन मेरी रिहाई दे आर्डर आए ने उदन वो जेलम वाला भी पुठा जा पाया और वड्डे मुंह वाला तुसी सानू फड़ो तुहानू साडा बोलिया जे ना रब वाले बोलो ना ओ तुसी सानू फड़ो तुहानू साडा फिर बोलो तुहानू साडा हजरत यज़दानी शहीद रहमतुल्लाह अलैह फरमांदे ने एक अल्लाह दा बंदा सी ते दिल्ली दी जामिया मस्जिद दी नाली पे साफ करदा सी ते कोलों एक कंजरी ते ओदा यार नंगे ओ बोलो कंजरी ते ओदा यार हजरत गल सुनवा लीजिए ओ ना नाली पे मस्जिद दा खादम नाली पे साफ करे ओ नाली साफ कर दिया ना वो जड़ा नाली दा पानी सी ओदियां छिटां पईयां कंजरी दे कपड़ियां ते जड़ा कंजरी दा नाल यार सी ना ओने गुस्सा करके ते मस्जिद दे खादम नू मारिया मस्जिद दे खादम नू मारिया तो थोड़ा जिहा अगे गया ना उथे ठुड्डा लगा ते मथे पर ने डिग्गा ते मत्था पाट गया ते वापस आके आंदा ए बाबा जी माफ़ कर दियो तुसां कीता कम ते मस्जिद दा खादम आंदा ये मैं कम कीता नहीं वो आंदा जी नहीं तुसी कीता वो आंदा अल्लाह लादा मैं नहीं कीता वो फिर आके तुसी कीता ते मस्जिद दा खादम आंदा मैं कम पिया करदा सा मस्जिद दा ते कंजरी दे कपड़ियां ते छिटां पईयां ते तू ओदे तो चिड़ के मैनू मारिया
गल जरा याद रखिया जे, तू ओदे तो चिड़ के बोलो तो सही, मुंह खोलो तो सही, तू एदे तो चिड़ के मैनू मारिया, ते जदों तू मैनू मारिया ते मेरे यार अर्शां वाले ने मेरे तो चिड़ के तेनू मारिया। ओ मेरे यार ने मेरे तो चिड़ के ते कदी तुसी भी अपने मौलवियां तो चिड़ के किसी कंजर नू मारिया? तुसी आंदे हो मौलवी हुण फड़िया गया ते कीतियां नू भुगते पिया। इहनू कौन दा सीडी औखी आवाज कर। आसमान तो डिग के नहीं मरदा, अल्लाह यज़दानी शहीद दी कबर मुनव्वर फरमा। आसमान तो डिग के नहीं मरदा, बूटा रिज़क दा जिस दा हरिया होवे, दरिया भी उस नू डूब दे नहीं, हथ जिस दा खुदा ने फड़िया होवे, अग भी उस नू साड़ दी नहीं, हथ जिस दा खुदा ने पढ़िया हो। एक बारी तुहाडे कोलों अखवाना है, हथ जिस दा खुदा ने पढ़िया होवे, अखां फेर जांदे कई यार बेली, अखां फेर जांदे कई यार बेली, वेला जान ते जद औखा बनया होवे, ओ सारे ही नहीं, अल्लाह जुल जलाल दी कसम है, मैं ते ऐसियां ऐसियां मावां नू भी जानदा नहीं जेड़ियां ए दुआ करदियां सन, अल्लाह साडी जान लिल्ला पर इस फकीर नू दोबारा जिंदगी अता कर दे, अल्लाह तेरी तौहीद दा ऐलान करे, तेरे नबी दी रिसालत दा ऐलान करे। ते कई ऐसे भी है सन जेड़े कच्छा मारदे सन, लै हुण गया ही हुण नहीं हुंदा, पुत्रो तगड़े हो फिर आ गया। रब दी रहमत नाल आया ते गल सुन लो, जब तक जिंदा रवांगा शिरक दे सीने ते चढ़ के रवांगा इंशाअल्लाह, ते शिरक दे सीने ते तौहीद दा झंडा गड़ के रवांगा, और बिदअत दे सीने ते चढ़ के नबी दी हदीस दा सुन्नत दा फरेरा लहरा के रवांगा इंशाअल्लाह। अपने दिल चो भुलेखे कर दियो, अगर कोई कहे कि मेरे मसलक ते वो बोल के चला जाए, उन्हों कोई गल ना करे, वो अपनी भुल कर देवे। जब तक मैं जिंदा रवांगा अल्लाह दी तौहीद दा डंका खड़कावांगा, नबी दी रिसालत ते हदीस दा परचम लहरावांगा, अजमत सहाबा दे गीत गावांगा, ते अपने मसलक दी चौकीदारी इंशाअल्लाह करता रवांगा। ललकार है, ललकार है, शेर अजकल बीमार है। आओ जोड़ और लाया करो जरा रलदा उत्ते पाई कमीज थले शलवार है ललकार है, ललकार। बाजवा साहब हुण फिर मैनूं गल्लां दो कर लैन दो। आंदे ने शेर क्या बंद हुआ पिंजरे में, हजरत शेर क्या बंद हुआ पिंजरे में, गिदड़ों लूमड़ों ने ये समझ लिया सारा जंगल हमारा है। ते फिर ये अगली गल भी करदा, उस बेरी नू वटे ने नित वजदे, उस बेरी नू वटे ने नित वजदे, जिदे नाल ने लगे बेर हुंदे, उस बेरी नू वटे ने नित वजदे, जिदे नाल ने लगे बेर हुंदे। इन्हां गिदड़ा लूमड़ा नू कौन पुछदा, विच पिंजरे डके ने शेर हुंदे। अल्लाह तू एक बारी में फिर मैनू सेहत अता कर, ते अल्लाह मैं जिथे जिथे जावां तेरी तौहीद दा ऐलान कर सकां।
اکھاں پھیر جاندے کئی یار بیلی ویلا جان تے اوکھا بنیا ہووے او تیاں پتر تے ماں پیو نو یاد پیندے جڑا موت دے سفر تے ٹریا ہووے خنجر 10 لگن پاویں لکھ لگن مردا نہیں جے ربو نہ مریا ہووے تے میں کی آکھیا مقدمے 10 بنن پاویں لکھ بنن مقدمے 10 بنن پاویں لکھ بنن یزدانی ہردا نہیں جے ربو نہ ہریا ہووے نعرہ تکبیر مسئلہ کیا کرتے حجی شیر روانی حمدر روحاب یزدانی آواز ہوندی ہے انا آتینا کل کوثر فصلی لربک ونہر ان شانئک هو الابتر تے میرے آقا دا ذرا نا آقا دی شان تے الفاظ سن لے آجے انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا تے حضرت میں جدوں 302 دے کیس چ سا نا تے میں اتھے حوالات چ نا یہ ایتاں پڑھنیاں کریاں تے اللہ دی عزت دی قسم جے پولیس والے آ کے نا تے مینوں آکھنا حافظ جی ذرا اچھی پڑھ کے سانوں سناؤ تے ایک واری تسی بھی پڑھو ہاں میرے نال انا ارسلناک اے تہاڈی جڑی آواز ہے نا پوری دنیا تے سنی جا رہی ہے تے رب نو گواہ بنا کے سارے بول کے پڑھ دو ایک واری انا ارسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ باذنہ وسراجا منیرا مولانا فرماندے نے یتیم کریم حسین جمیل ایدہ ترجمہ یتیم کریم حسین جمیل یتیم کریم حسین جمیل حریص علیکم رؤوف الرحیم خلیل کلیم رسول امین خلیل کلیم رسول امین جواد حکیم فصیح خطیب مزمل مدثر معلی کلام مزمل مدثر معلی کلام رسول خدا پہ لاکھوں سلام ایسے نبی پہ لاکھوں سلام مولا فرماندے نے یا رب کر منظور دعائیں آمین کہہ دیو یا رب کر منظور دعائیں میرا حبیب پیارا شان جمال وخاوے سونا سونیا شانہ والا حشر دہاڑے کوکن لوکی آکن پانی پانی کوثر نال رجاوے سونا سونیا شانہ والا اللہ منو تو آنو اپنے قرآن نبی دے فرمان تے عمل دی توفیق عطا فرمائے بھائی تمام دوست دعا بھی کرے آجے اللہ بھائی اکرم صاحب دی والدہ نو اللہ جنت الفردوس سے جگہ نصیب فرمائے اللہ لواحقین صبر جمیل عطا فرمائے اللہ میرے سمیت
تمام بیمارن اللہ شفائے کلی عطا فرمائے. سبحانک اللہم و بحمدک اشہد ان لا الہ الا انت استغفرک و اتوب الیک. ماشاءاللہ یزدانی صاحب نے پرانا زمانہ پرانا وقت یاد کروا دیتا ہے. اللہ انہوں صحت و تندرستی والی زندگی عطا فرمائے. اگے پیچھے حضرت سفر تے اپنے علماء واسطے دعا کریا کرو. ماشاءاللہ 4 جون سیرت النبی کانفرنس گردبردار دے اندر ہو رہی ہے. مولانا عابد الرحمن عابد صاحب، مولانا محمد وقاص صاحب، مولانا محمد ارشد شاہ صاحب تشریف لے آ رہے ہیں. بروز ہفتہ 4 جون بروز ہفتہ بعد نماز عشاء. بھائی سارے ساتھی تشریف رکھو. مولانا احمد دین صاحب، محمد دین ندیم صاحب ماشاءاللہ تشریف فرما نے. میں انہوں کے گزارش کروں گا کہ سٹیج تے تشریف لے آؤں. مدرسہ جبل التوحید پلیر باجوے دے اندر ماشاءاللہ اس سال قرآن پاک ناظرہ جنہ بچیاں نے مکمل کیتا ہے انہوں نے انعامات نال نوازا جائے گا. سب تو پہلوں جس بچے نو انعام واسطے میں دعوت دیاں گا ابو بکر بن مقصود سوہانی. وہ تشریف لے آئے، بچہ اپنا انعام وصول کرے. ابو بکر بن مقصود کتنے دے بچہ سب پڑھا دے چلو سب کھلو دے. ماشاءاللہ عمر جرار بن ملک محمد یوسف. دوسرا بچہ علی رضا بن محمد اکرم. چلو ٹھیک. چوتھا بچہ محمد حمزہ بن محمد اکرم. پانچواں بچہ بچی توبہ بنت محمد ارشد. چھواں بچہ محمد وقار بن محمد ذوالفقار. دعا کرو اللہ تعالیٰ انہاں بچیاں میں انہاں دے والدین واسطے صدقہ جاریہ بنائے. شاید کوئی ساتھیاں دے احباب دے علم اندر نہیں. چوینڈے دے اندر عرصہ 13 سال تو حفظ القرآن واسطے کلاسز جاری نے. الحمدللہ بے شمار بچے قرآن پاک ساڑھے کو حفظ کر چکے ہیں. گردبردار دے حافظ شباز صاحب دے بچے ساڑھے کو حفظ کیتا ہے. قاری محمود صاحب دے 2 بچیاں نے قرآن پاک ساڑھے کو حفظ کیتا ہے. مولانا عبدالرزاق باجوہ صاحب نے انہوں نے بچے نے ساڑھے کو حفظ کیتا ہے. اور بھی بے شمار ماشاءاللہ بچے ساڑھے کو 70 دے قریب بچے قرآن پاک حفظ کر رہے ہیں. الحمدللہ اللہ دے فضل و کرم نال اللہ دی رحمت نال عرصہ 2 سال تو شعبہ درس نظامی شروع کیتا ہے. اور وہ دے نال نال اسی میٹرک ایف اے اور بی اے بھی کروا رہے ہیں. چوینڈے دے اندر جڑے بچے شعبہ درس نظامی پڑھن گے انہوں نے میٹرک ایف اے اور بی اے بھی کروایا جائے گا. دوست احباب یاد رکھو اپنے بچیاں نو ساڑھے اس مدرسے دے اندر داخل کراؤ. بچے پڑھن والے ہون انشاءاللہ اللہ دے فضل جتنے درس نظامی کرن گے نا اوتھے اللہ دے فضل و کرم اللہ دی رحمت نال بچے میٹرک ایف اے اور بی اے بھی کرن گے. تے گھبرایا نہ کرو. دین پڑھن پڑھان واسطے بچیاں نو مدارس دا رخ کروایا کرو، بھیجیا کرو. دین پڑھن پڑھان والے بچے بھوکے نہیں مرتے. حدیثاں ملیا سکولاں کالجاں چ بی ایس سی ایم ایس سی ہاں جی آئی کم بی کم سی کم ڈی کم کر تے پھر بچے کچھ بن جاندے نے تے مولوی بن جاندے کوئی بھوکے ہی مارتے ہیں. اب تواڈے سامنے ماشاءاللہ حضرت تشریف فرما نے. اب میں تواڈے سامنے کھلوتا تواڈا کی خیال ہے جی بھوکے مار رہے کیا ہوا ہے دسو. اللہ دے فضل و کرم نال قرآن پڑھن والے اور قرآن پڑھن والے جڑے قرآن نال جڑ جان رب بہار لا دیندا ہے. اے عبدالرؤف یزدانی صاحب نو دعاواں دیندے ہو بیان کر کے انہاں دے کسے بھائی دا نام ہوندا جے کوئی نہیں. حافظ صدام صاحب نے بیان کیتا انہاں دے کسے بھائی دا نام ہوندا جے. حافظ یوسف پسوری صاحب بیان کردے نے انہاں نو جانتے ہو انہاں دے بھائی دا نام ہوندا ہے. ویکھ لو نام روشن نے کتے سبطین شاہ صاحب کتے یاسین بلوچ صاحب کتے قاری خالد مجاہد صاحب
کتے جناب ڈاکٹر سیف الرحمان صاحب، کتے مفتی جماعت مفتی کفایت اللہ شاکر صاحب، کتے قاری محمود صاحب، مبشر صاحب، کتے میاں مطیع الرحمان صاحب، اور سارے ساتھی لوکی جان دے نے تے قرآن دی وجہ نال جان دے، ایک قرآن نو بہار ہے۔ اور یاد رکھو اسی میں نہ ہونا قاری صاحب جیڑا بندہ درس نظامی کیتا ہے کو 8 سال کیتا ہے، تو جو کسی بندے ایم اے عربی کی تے آئے ساڈے نال عربی چ گل کر کے بخائے، میں ویکھا عربی انہوں بہتی ہوندی کہ سانوں ہوندی، آئے جاؤ پورے پاکستان دے اندر جس بندے صرف ایم اے عربی کیتا ہوئے، درس نظامی نہ کیتا ہوئے، یہ ایم اے اسلامیت کیتا ہے، ایم اے عربی کیتا ہے، ایم اے ہسٹری کیتا ہے، ایم اے سیاسیت کیتا ہے، ایم اے اردو کیتا ہے، جنہیں 5 ایم اے کیتے ہیں ساڈے نال آ کے گل کرے۔ ابھی ویکھیے والا درس نظامی کو معمولی جی گل ہے، درس نظامی پڑھیا ہوئے بچہ محنت انہیں کیتی ہوئے، جی میں حافظ ہوئے تو پھر واقعی حافظ ہوئے، وہ کوئی عید پوچھے تو انہوں آمدی ہوئے، لوکی اگر حافظ جی ہے جی سناؤ کی سناوا، حال ٹھیک ہے، قرآن ہونے وہ کوئی نہیں ہوگا، وہ کہنا وجن وہ حافظ نہیں چلتا، وہ نہیں حافظ۔ اسی طرح درس نظامی کیتا ہوئے اللہ دے فضل و کرم نے اللہ دی رحمت نہ کوئی بندہ سامنے نہیں کھلو سکتا۔ کوئی بندہ آکھے میں ہسٹری کیتا ساڑھے 9 تاریخ انہوں بہت ہی ہوندی، کوئی آکھے کیوں جی بانی صاحب ہے کوئی، اس واسطے اپنے بچیاں نو آؤ چوینڈے جامع مسجد اللہ اکبر دے اندر داخل کراؤ اللہ دے فضل نال، اللہ دی رحمت 2 نمبری نہیں ہوئے کہ بچہ پڑھن والا ہوگا، انشاءاللہ پڑھاواں گے اللہ دے فضل نال، اللہ عمل دی توفیق عطا فرمائے۔ آج دی مجلس دے آخری مہمان مولانا محمد دین ندیم صاحب، مولانا کے گزارش کرنا اپنے خیالات کا اظہار فرمان، بلکہ انہوں نے خطاب تو پہلو تواڈے جذبات نو گرمان واسطے حافظ عمیر محمدی صاحب نو دعوت دیاں گا کہ آپ اپنا نعت یا کلام پیش رہا۔ عمیر محمدی صاحب اگے ہو جاؤ، ایتھے کو پلیٹاں رکھنی آ جاؤ، اگے آ جاؤ، اگے آ جاؤ بھا منظور، آ جا روٹی لابی جانی ہے یار، کی ہو جانا ٹائم ہو گیا، لے جائیں اگے آ جاؤ ماشاء اللہ۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ میرے مدنی دی سیرت نو اپنا لو، سیرتاں میرے پیغمبر دیاں، صورتاں میرے پیغمبر دیاں، داغ تے فکر دینا چاہنا، میرے مدنی دی سیرت نو اپنا لو، میرے مدنی دی سیرت نو اپنا لو، سارے جگ ولوں مکھ پاویں پڑتا لو، میرے مدنی دی سیرت نو اپنا لو، میرے مدنی دی سیرت نو اپنا لو، او میرے مدنی محمد دی کیا شان ہے صلی اللہ علیہ وسلم، او میرے مدنی محمد دی کیا شان ہے، جس تے نازل ہویا رب دا قرآن ہے، او میرے مدنی محمد دی کیا شان ہے، جس تے نازل ہویا رب دا قرآن ہے، جس تے نازل ہویا رب دا قرآن ہے، نوری در تے کھرا بن کے دربان ہے، اوے نام اس دے غلاماں چ لکھوا لو، اوے نام اس دے غلاماں چ لکھوا لو، میرے مدنی دی سیرت نو اچھی بولو، میرے مدنی دی سیرت نو
اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو مک سارے جگ والوں پاویں پرتا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو جملہ توجہ والا ہے او جس نو معراج دی شب جگایا گیا او جس نو معراج دی شب جگایا گیا انبیاء نو صفاں چ کھرایا گیا انبیاء نو صفاں چ کھرایا گیا او جس نو کوثر دا ساقی بنایا گیا کی شانہ میرے پیغمبر دیاں او جس نو معراج دی شب جگایا گیا انبیاء نو صفاں چ کھرایا گیا انبیاء نو صفاں چ کھرایا گیا او جس نو کوثر دا ساقی بنایا گیا او جینا مرنا او دے نام لگوا لو او جینا مرنا او دے نام لگوا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو چن سورج دی سے جس تو تھلے آلا او چن سورج دی سے جس تو تھلے آلا اوہ نبیاں دی صف چوں مسلے آلا او چن سورج دی سے جس تو تھلے آلا اوہ نبیاں دی صف چوں مسلے آلا جنوں رب بھی کہندا اے صلی آلا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما و چن سورج دی سے جس تو تھلے آلا اوہ نبیاں دی صف چوں مسلے آلا جنوں اللہ بھی کہندا اے صلی علی تہجد دے وچ او دے رب نو منوا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو اسنا دا آخری جملہ میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو او جس جابر دے لیلے نو لشکر کھاوے او جس جابر دے لیلے نو لشکر کھاوے من کے انگلی نو چن ٹوٹ کے تھلے آوے ہجے بھی کہندے وہابیاں دا پیر کوئی نہیں ساڈا او پیر جی دی جگ تے نظیر کوئی نہیں او جس جابر دے لیلے نو لشکر کھاوے چن انگلی من کے چن ٹوٹ کے تھلے آوے آیا سب تو پیچھے پہلے جنت جاوے اوے آیا سب تو پیچھے پہلے جنت جاوے اوے نام اس دے غلاماں چ لکھوا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو مکھ سارے جگ والوں پڑھتا لو میرے مدنی دی سیرت نو اپنا لو ایک ہی چلنا تے انہوں رہن دیا چلا دے ہے نہیں چلنا یہ چلا چلتا ماشاءاللہ عمیر محمدی صاحب دعوت دے رہے سن کہ پیارے پیغمبر علیہ السلام دی سیرت کو اپنا لو ماشاءاللہ آج دی یہ کانفرنس اپنی مثال آپ ہے
علماء کرام دے بیانات ہی سماعت فرما چکے ہو. ساڑھے اج دے اس مجلس دے آخری مہمان تواڈے سامنے جلوہ افروز نے مولانا محمد ندیم صاحب حافظہ اللہ تعالی. اور اسی طرح ماشاءاللہ صدارتی کلمات واسطے میں ایک ایسی شخصیت کو دعوت دیاں گا جڑے اپنے اور بیگانیاں دی امیداں دا مرکز، امیداں دا محور، اپنے اور بیگانیاں دے یکساں کم آن والی شخصیت، KPK تو لے کے صوبہ پنجاب تک، صوبہ پنجاب تو لے کے کراچی تک، کراچی تو لے کے ماشاءاللہ پشاور تک، ہر شخص دے ہر دل عزیز شخصیت محترم جناب مفتی کفایت اللہ شاکر صاحب حافظہ اللہ تعالیٰ تشریف لیاؤں. اپنے خیالات کا اظہار فرمان مولانا مفتی کفایت اللہ شاکر صاحب. الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا. اللہم صلی علی محمد وعلی آل محمد کما تحب وترضى. اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. انا اعطیناک الکوثر فصل لربک وانحر ان شأنک هو الابتر. وقال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم افشوا السلام واطعموا الطعام واصلوا الارحام وصلوا باللیل والناس نیام تدخلون الجنة بسلام او کما قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم. حضرات، آج کی یہ سالانہ عظیم الشان سیرت ساقی کوثر صلی اللہ علیہ وآلہ وسلم کانفرنس، جس میں آپ حضرات نماز عشاء کی ادائیگی سے لے کر اب تک تشریف فرما ہیں. علماء کرام آپ حضرات سے ہم کلام ہو چکے. اللہ تعالیٰ کی توفیق سے حضرت مولانا پروفیسر حافظ محمد صدام ربانی صاحب، حضرت مولانا صاحبزادہ حافظ عبد الرؤف یزدانی صاحب آپ حضرات کی جولیوں کی زینت کتاب و سنت کے موتی، ہیرے اور جواہرات فرما چکے ہیں اور اسٹیج پہ جلوہ افروز ہیں. مرکزی جمعیت اہل حدیث پاکستان کا عظیم سرمایہ، بزرگ عالم دین، عالم نبیل، فاضل جلیل حضرت مولانا حافظ محمد دین ندیم صاحب، جو ناظم اعلیٰ ہیں مرکزی جمعیت اہل حدیث ضلع حافظ آباد کے. انشاءاللہ ان کا خطاب عام چند لمحوں کے بعد آپ سماعت فرمائیں گے. اللہ سبحانہ و تعالیٰ نے بہت بڑی ہمیں سعادت عطا فرمائی کہ ہمیں اپنے گھر میں جمع ہونے کی، قرآن و حدیث کتاب و سنت کے فرامین کو اپنی جولیوں کی زینت بنانے کی اللہ تعالیٰ نے جو ہمیں موقع عطا فرمایا، اس پہ ہم جتنا بھی اللہ تعالیٰ کا شکر ادا کریں وہ کم ہے. حدیث مبارکہ ہے احب البلاد الی اللہ مساجدها وابغض البلاد الی اللہ اسواقها. اللہ سبحانہ و تعالیٰ کے ہاں سب سے زیادہ پسندیدہ محبوب جگہیں وہ جگہیں ہیں جہاں پہ اللہ تعالیٰ کے گھر قائم ہیں، مساجد قائم ہیں. تو مسجد روئے زمین کی سب سے بہترین، سب سے اعلیٰ، سب سے بہتر، سب سے برتر جگہ ہے
اللہ سبحانہ و تعالیٰ نے ہمیں اپنے گھر میں بہتر اور برتر جگہ میں اکٹھا فرمایا. ہم بہتر اور برتر جگہ کو چھوڑ کے اللہ تعالیٰ کی پسندیدہ اور محبوب جگہ کو چھوڑ کے کوچہ و بازار میں نکلیں گے تو آپ ارشاد فرماتے ہیں اللہ تعالیٰ کے ہاں سب سے بری جگہ لوگوں کی اس کائنات میں صفائے ہستی پہ مارکیٹیں ہیں، دکانات، بازار، کوچہ و گلیاں جہاں پہ اکٹھے ہو کے چلتے ہیں، اللہ سبحانہ و تعالیٰ کی بغاوتیں نافرمانیاں کرتے ہیں. فرمایا دنیا کے کوچہ و بازار بدترین جگہ ہے اور مسجد سب سے بہترین جگہ ہے. اللہ سبحانہ و تعالیٰ نے ہمیں مسجد عطا فرمائی، بہتر جگہ عطا فرمائی، برتر جگہ عطا فرمائی، اپنی محبوب اور پسندیدہ جگہ عطا فرمائی. ہم اس کو چھوڑ کے سڑک پہ کھڑے ہوں، بازار میں کھڑے ہوں، گلی میں کھڑے ہوں. حضرات ہمیں سوچنا چاہیے، اپنے نصیبے پہ غور کرنا چاہیے، ہم کیا کر رہے ہیں، اللہ نے کیا توفیق عطا فرمائی اور ہماری سوچ اور فکر کیا ہے. میرے بھائی، میرے بزرگ جو باہر سڑک پہ کھڑے ہیں، کوچہ و بازار اور گلیوں میں کھڑے ہیں، میں زحمت دوں گا، دعوت دوں گا، اللہ تعالیٰ کے گھر میں تشریف لائیں. ابھی بہت زیادہ وقت بھی نہیں ہوا اور ہمارے معزز مہمان حضرت مولانا حافظ محمد دین ندیم صاحب انشاءاللہ کتاب و سنت کے موتی آپ کی جولیوں کی زینت بنائیں گے. اللہ رب العزت کی توفیق سے جن میرے بزرگوں نے، میرے بھائیوں نے ان کو سماعت کیا ہے، ان کو سنا ہے، اللہ تعالیٰ کی توفیق سے وہ آج بھی محبت اور عقیدت سے ان کی گفتگو کو سماعت کرنے کے لیے تشریف فرما ہے. آپ سنیں گے، بار بار حضرت کو بلانے کی ڈیمانڈ کریں گے، حضرت کو بار بار زحمت دیں گے. اللہ رب العزت کا فضل و انعام ہے، وہ تشریف لائے. اور آپ کی حدیث مبارکہ ہے من کان یؤمن باللہ والیوم الآخر فلیکرم ضیفہ. سرور کائنات ارشاد فرماتے ہیں جس شخص کا ایمان اور یقین ہے اللہ تعالیٰ کی توحید پہ، اللہ تعالیٰ کی وحدانیت پہ، اور جس کا ایمان ہے قیامت کے قائم ہونے پہ، اس کے لیے لازم اور ضروری ہے اپنے مہمان کی تکریم کرے، تعظیم کرے، توقیر کرے، مہمان کا اکرام اور احترام کرے. حضرت حافظ محمد دین ندیم صاحب ہمارے مہمان ہیں، عالم دین ہیں، خطیب دل نشیں ہیں، واعظ دل پذیر ہیں. ہمارے لیے ان کی توقیر، عزت، تکریم، اکرام و احترام لازم اور ضروری ہے. تمام نوجوان، تمام بھائی، تمام بزرگ جو باہر تشریف لے گئے، میں ان کی خدمت میں ملتمس ہوں اندر تشریف لائیں اور حضرت حافظ صاحب کا خطاب سماعت فرمائیں. آج کی اس کانفرنس میں علماء اکرام کی تشریف آوری اور بڑی کثیر تعداد میں آپ احباب کی تشریف آوری، میں دل کی اتھا گہرائیوں سے اپنے بزرگ جناب بھائی طالب حسین صاحب اور اس مسجد کے تمام رفقا، مقصود سبحانی صاحب، جناب حضرت مولانا حافظ محمد احسن صاحب اور اس مسجد کے تمام نمازی حضرات، بھائی محمد یونس صاحب، تمام بخی خواہ، خیر خواہ، اس مسجد کی انتظامیہ، سب کو مبارکباد پیش کروں گا. اللہ سبحانہ و تعالی آپ کی جہود طیبہ، آپ کی جہد مسلسل اپنی بارگاہ میں قبول فرمائے. اور گرمی کی شدت کے موسم میں آپ حضرات کا جمع ہونا، علماء کرام کو بلانا، اللہ رب العزت کی کتاب قرآن مجید کی، سرور کائنات کے فرامین کی لوگوں کے سامنے اشاعت اور ترویج کرنا، اپنی بارگاہ میں قبول فرما کے ہم سب کے لیے نجات کا ذریعہ بنائے. امام کائنات حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم کی ایک حدیث مبارکہ میں نے آپ حضرات کے سامنے تلاوت کی، جو گرنٹی اور ضمانت ہے رب کی جنت کی، جو گرنٹی اور ضمانت ہے ناجی گروہ ہونے کی، جو گرنٹی اور ضمانت ہے رب کی رحمت کی. آپ ارشاد فرماتے ہیں افشوا السلام، کائنات کے لوگوں، میری امت کے لوگوں، سلام کو عام کر دو. افشوا السلام بینکم، جب آپس میں ملو
अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह बेहतरीन तोहफा है, बेहतरीन दुआ है, बेहतरीन अफियत की गुजारिश है अल्लाह रब्बुल इज़्ज़त की बारगाह में। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। ऐ मेरे भाई, तुझ पे सलामती हो, तुझ पे अल्लाह रब्बुल इज़्ज़त की तरफ से रहमत और बरक़ात का नुज़ूल हो। हज़रात, कितना बड़ा तोहफ़ा है, कितनी बड़ी दुआ है। और आप इरशाद फरमाते हैं, दुनिया के लोगों, तुम कभी भी रब की जन्नत में दाखिल नहीं हो सकते जब तक तुम मोमिन न बन जाओ, और तुम कभी भी ईमान वाले नहीं हो सकते जब तक तुम आपस में मोहब्बत न करो। और आप इरशाद फरमाते हैं, तुम्हें मैं एक कुलिया, कायदा और ज़ाब्ता ऐसा बताना चाहता हूँ, उस पे अमल करोगे, तुम्हारे दिलों में एक दूसरे की मोहब्बत आएगी, एहतराम आएगा, इकराम आएगा, एक दूसरे के लिए खैर खाही का जज्बा आएगा। अल्लाह के प्यारे हबीब अलैहिस्सलाम वो ज़ाब्ता क्या है, वो उसूल क्या है, कायदा क्या है? फरमाया अफ़शुस सलाम बैनकुम, आपस में सलाम को आम कर दो। जब एक दूसरे को सलाम कहोगे, सलाम बुलाओगे, अल्लाह ताला तुम्हारे दिलों में एक दूसरे की मोहब्बत पैदा फरमाएगा। जब एक दूसरे का एहतराम व इकराम करोगे, सरवर कायनात फरमाते हैं, अल्लाह ताला तुम्हें ईमान की दौलत अता फरमाएगा। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। वालेकुम अस्सलाम व रहमतुल्लाह। सरवर कायनात फरमाते हैं, सलाम बुलाओ, अल्लाह रब्बुल इज़्ज़त की बारगाह में सलामती, बरकत और रहमत की एक दूसरे के लिए दुआ करो। जब ऐसा करोगे, तुम्हारे दिलों में मोहब्बत पैदा होगी। जब आपस में मोहब्बत करोगे, तुम मोमिन बन जाओगे। जब मोमिन बन गए, रब की जन्नत के वारिस बन जाओगे। अपने घर में जाएं, घर में बीवी है, औलाद है, वालिदैन हैं, बहन भाई है, अपने घर में कलाम से पहले सलाम से आगाज़ करें, अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। और हमारे बुजुर्ग, खुसूसन देहात के रहने वाले हमारे भाई कहते हैं, जी असी जाके बीवी नू सलाम बुलाइए। हजरात, बीवी के लिए सलामती की ज़रूरत नहीं, अपनी औलाद के लिए रहमत और बरकत की ज़रूरत नहीं। अपने घर में रहमत और बरकत, सलामती की दुआ के साथ अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह अपने घर में दाखिल होंगे, कलाम से पहले सलाम बुलाएंगे। अल्लाह ताला की तुम्हारे घरों में रहमत नाज़िल होगी, कदूरतें ख़त्म होंगी, कीना ख़त्म होगा, घर की लड़ाई ख़त्म होगी, घर के अंदर इत्तेफाक भी आएगा। और सलामु अलैकुम व रहमतुल्लाह की बरकत से अल्लाह रब्बुल इज़्ज़त तुम्हारे रिज़्क़ में भी इजाफा फरमा दे। इतना आला कुलिया और ज़ाब्ता है। फरमाया सलाम बुलाओ, जब सलाम कहोगे तुम्हारे दिल में मोहब्बत आएगी, ईमान आएगा। जब मोमिन बन जाओगे, हकीकत में रब की जन्नत के वारिस बन जाओगे। और दूसरा ज़ाब्ता, वातिमुत ताम, एक दूसरे को खाना खिलाया करो, दावत किया करो। अल्लाह रब्बुल इज़्ज़त का दिया हुआ रब की मखलूक में तक़सीम किया करो। बिरादरी है, अज़्ज़ा अकारब है, दोस्त अहबाब हैं। सलाम के बाद दूसरा ज़ाब्ता और कुलिया ये है, अल्लाह रब्बुल इज़्ज़त की रहमत के हुसूल का सरवर कायनात इरशाद फरमाते हैं, एक दूसरे को खाना खिलाओ, एक दूसरे की दावत करो। अल्लाह के प्यारे हबीब हज़रत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम इसीलिए इरशाद फरमाते हैं, जब दावत दी जाए तो दावत को कबूल करना हर मोमिन के लिए लाज़िम और ज़रूरी है। और आपके सहाबी हैं, रईसुल मुहद्दिसीन हैं, फ़कीह उम्मत हैं, हज़रत अबू हुरैरा रज़ियल्लाहु ताला अन्हु। कहिए हज़रत अबू हुरैरा रज़ियल्लाहु ताला अन्हु, अल्लाह ताला उनकी कब्र पे अपनी रहमत की बरखा नाज़िल फरमाए। कौन अबू हुरैरा? जो इरशाद फरमाते हैं, अना अव्वलु साहिबुल हदीस फिद दुनिया, आसमान की धरती के नीचे, आसमान की नीलगुं छत के नीचे और रब की धरती पे मेरा शरफ और एजाज ये है, मैं सबसे पहले सरवरे कायनात की दावत को कबूल करने वाला दुनिया में पहला अहले हदीस हूँ। हज़रत अबू हुरैरा इरशाद फरमाते हैं रज़ियल्लाहु ताला अन्हु, अल्लाह के प्यारे हबीब अलैहिस्सलाम मेरे लिए दुआ कीजिए। आप हर वक्त सरवरे कायनात की अहादीस को
जमा करने के लिए, याद करने के लिए, अपने पास महफूज करने के लिए, आगे पहुंचाने के लिए सरवर कायनात की बारगाह में हाजिर रहते। और आपने 5500 कमोबेश 73 अहादीस सरवर कायनात की उम्मत तक पहुंचाई है। हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु को सरवर कायनात फरमाते हैं, अबू हुरैरा मांगिए, सवाल कीजिए, मैं अल्लाह रब्बुल इज़्ज़त की बारगाह में दुआ कर दूं, जो मांगोगे परवरदिगार तुम्हें अता फरमा देगा। हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु अर्ज़ करते हैं, अल्लाह के प्यारे हबीब अलैहिस्सलातु वस्सलाम मेरे लिए दुआ कीजिए, अल्लाह ताला हर मोमिन के दिल में क़यामत तक के लिए मेरी मोहब्बत रख दे। हज़रात आज भी जिसको अल्लाह ताला ने ईमान अता किया है वो हज़रत अबू हुरैरा से मोहब्बत करता है, हज़रत अबू हुरैरा का इकराम और एहतराम करता है। हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु सरवर कायनात के ऐसे सहाबी हैं कि आपकी बारगाह में हर वक्त हाजिर रहते, कुरान मजीद को याद करते, अहादीस नबविया को याद करते। एक रोज़ भूख ने बहुत ज़्यादा सताया हुआ बैठे हुए हैं, हज़रत सिद्दीक़ अकबर रज़ी अल्लाह ताला अन्हु तशरीफ़ लाए तो जनाब अबू हुरैरा कहते हैं, सरवर कायनात अलैहिस्सलातु वस्सलाम के यारे गार, मुझे एक हदीस कुरान मजीद की एक आया मुबारका का मफ़हूम समझा दें। फरमाया पूछिए कौन सी आया मुबारका है? फरमाया वयुतिमून अत्ताम अला हुब्बिही मिस्कीनम व यतीमम व असीरा। कहा अबू हुरैरा इसका मतलब तो वाज़ेह है कि अल्लाह के बंदे वो हैं जो अल्लाह की मोहब्बत के लिए खाना खिलाते हैं। युतिमून अत्ताम अला हुब्बिही मिस्कीनम व यतीमम व असीरा, मसाकीन को, कैदियों को, यतीम लोगों को हज़रत अबू बकर सिद्दीक़ रज़ी अल्लाह ताला अन्हु ने मफ़हूम बताया, आगे गुजर गए। फारूक आज़म रज़ी अल्लाह ताला अन्हु तशरीफ़ लाए, हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु दोबारा फिर वही सवाल किया, मतलब बताया, आगे गुजर गए। इसी असना में साक़ी कौसर, शाफ़े महशर, रहमत आलम हज़रत मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु ताला अलैहि वसल्लम मेरे और आपके हादी पीरो मुर्शद तशरीफ़ लाए। हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु ने वही सवाल आपकी बारगाह में कर दिया। मिजाज शनासे रसूल सरवर कायनात ने, खैर खा, बही खा और रहमतुल लिल आलमीन पैगम्बर ने फरमाया, अबू हुरैरा आओ घर चलते हैं। घर जाके इसका मतलब समझाते हैं। आप समझ गए अबू हुरैरा को भूख लगी हुई है, अबू हुरैरा को प्यास लगी हुई है। सरवर कायनात अलैहिस्सलातु वस्सलाम घर ले गए। अबू हुरैरा तेरी किस्मत के क्या कहने, तेरे नसीबे के क्या कहने, और उनकी हिरमा नसीबी के क्या कहने जिनके सीनों में तेरा बुग़्ज़ है, जो कहते हैं अबू हुरैरा फ़कीर नहीं है। हज़रात सुनिए, आसमान की नीलगुन छत के नीचे रब की धरती पे शरक से गरब तक अगर अबू हुरैरा फ़कीर नहीं, कायनात में कोई और दूसरा फ़कीर मौजूद ही नहीं है। हज़रत अबू हुरैरा रज़ी अल्लाह ताला अन्हु सरवर कायनात के घर खाना खाया, पानी पिया, रब का शुक्र अदा किया। सरवर कायनात इरशाद फरमाते हैं, अबू हुरैरा आया मुबारका का मफ़हूम तुझे अब ज़हन नशीन हो गया होगा। हज़रात आप अलैहिस्सलातु वस्सलाम आपके असहाब दावतें करने वाले, खाना खिलाने वाले, फरमाया वातिमुत्ताम, एक दूसरे को खाना खिलाओ, तुम्हारे दिलों में एक दूसरे की मोहब्बत आएगी, ईमान आएगा। वासिलुल अरहाम, तीसरी बात फरमाया सिला रहमी करो। एक शख्स आया, अल्लाह के प्यारे हबीब अलैहिस्सलातु वस्सलाम, मैं अपने रिश्तेदारों के साथ सिला रहमी करता हूँ, वो कता रहमी करते हैं, मैं नरमी करता हूँ, वो तुरशी से पेश आते हैं, मैं उनके हुकूक अदा करता हूँ, वो मेरे हुकूक सलब करते हैं, मैं क्या करूँ, मैं भी उनकी तरह हो जाऊँ? फरमाया नहीं, अगर तुम ऐसा करोगे अल्लाह ताला आसमान से तुम्हारे लिए फरिश्तों के ज़रिया से तुम्हारी अल्लाह ताला मदद फरमाएंगे। अल्लाह के प्यारे हबीब अलैहिस्सलातु वस्सलाम की खिदमत में सहाबी दोबारा हाजिर हुए। अल्लाह के प्यारे नबी, मैं नरमी करता हूँ, मोहब्बत करता हूँ, सिला रहमी करता हूँ, अपने रिश्तेदारों के हकूक़ अदा करता हूँ, मैं चाहता हूँ
اللہ سبحانہ و تعالی مجھے جنت میں سب سے اعلیٰ مقام عطا کر دے، میرے لیے کیا حکم ہے؟ آپ ارشاد فرماتے ہیں میرے صحابی سل من قطع کا، جو تیرے سال قطع رحمی کرتا ہے اس کے ساتھ صلہ رحمی کرنی شروع کر دے، جو تجھے محروم کرتا ہے اسے تو عطا کرنا شروع کر دے، قیامت کا روز ہوگا اللہ تعالیٰ تجھے جنت میں سب سے اعلیٰ مقام عطا فرما دے۔ حضرات ہم غور کریں، معمولی باتوں پہ ہمشیرہ کے ساتھ لڑائی ہے، بھائی کے ساتھ لڑائی ہے، اپنے چچا کے ساتھ جھگڑا ہے، ماموں اور خالہ کے ساتھ لڑائی ہے، اپنی حقیقی پھپھو سے قطع تل کی ہے، بول چال تک بند ہے۔ حضرات قیامت کا روز ہوگا، رب کی بارگاہ میں اللہ رب العزت کی عدالت میں رحم دعویٰ کرے گا، اللہ تو نے مجھے ملانے کا حکم دیا تھا، اس نے مجھے توڑ دیا، اور رحم رب کے عرش کے ساتھ معلق ہے اور کہتا ہے اللہ جو مجھے ملائے، رشتہ داریاں ملائے اس کو اپنی رحمت سے ملا دے، جو رشتہ داریاں توڑے اس کو اپنی رحمت سے توڑ دے۔ حضرات یہ امام کائنات علیہ السلام کا تیسرا بتایا ہوا ضابطہ اور اصول ہے۔ چوتھی بات وَصَلُّوا بِاللَّيْلِ وَالنَّاسُ نِيَامٌ، فرمایا رات کو جب لوگ سو جائیں تم بیدار ہو کے اللہ کے سامنے قیام کیا کرو، رکوع اور سجدہ کیا کرو، رب کی بارگاہ میں دستے سوال دراز کیا کرو، رب کی بارگاہ میں اپنی حاجات و مناجات پیش کیا کرو، التجائیں اور دعائیں پیش کیا کرو۔ جب ایسا کرو گے سلام کو عام کر دو، ایک دوسرے کو کھانا کھلاؤ، صلہ رحمی کرو، رات کو جب لوگ سو جائیں نماز تہجد کا اہتمام کرو۔ فرمایا چار کام تم کر لو، قیامت کا روز ہوگا اللہ تعالیٰ تمہیں سلامتی کے ساتھ اپنی جنت کا داخلہ عطا فرما دے۔ آئیے یہ چار باتیں ہم ذہن نشین کر لیں اور عہد کریں، سلام کو عام کریں گے، اپنا ہو بیگانہ ہو، جاننے والا ہو انجان اجنبی ہو، ہم ہر شخص کو سلام کہیں گے، کھانا کھانے اور کھلانے کی آپس میں رشتہ داروں میں، برادری میں، دوست احباب میں کوشش کریں گے، صلہ رحمی کریں گے، رات کو اللہ رب العزت کے حضور قیام رکوع سجدہ کے لیے پیش ہوں گے۔ جب ایسا کریں گے رب کی رحمت نازل ہوگی، اللہ رب العزت کے فضل سے یہ معاشرہ جنت نظیر بن جائے گا، اور قیامت کے روز رب کی رحمت، رب کی جنت، اللہ رب العزت کے فضل سے سرور کائنات کا قرب اور آپ کی رفاقت جنت میں نصیب ہوگی۔ اللہ سبحانہ و تعالی ہمیں کتاب و سنت پہ، قرآن و حدیث پہ، آپ کے فرامین پہ عمل کرنے کی توفیق عطا فرمائے۔ بلا تاخیر آپ حضرات سے ہم کلام ہونے کے لیے، خطاب عام کے لیے زحمت دے رہا ہوں اور دعوت پیش کر رہا ہوں اپنے معزز مہمان خطیب ذیشان، واعظ خوش الحان، عالم نبیل، فاضل جلیل، ناظم اعلیٰ مرکزی جمعیت اہل حدیث ضلع حافظ آباد، بزرگ عالم دین، برادر بزرگ حضرت مولانا حافظ محمد دین ندیم صاحب متان اللہ بطول حیات ہی تشریف لاتے ہیں، اور آپ حضرات سے ہم کلام ہوتے ہیں۔ رب کی توحید کا نعرہ بلند کیجئے، نعرہ تکبیر، تھوڑا اور بلند آواز سے، نعرہ تکبیر، بلند آواز سے رب کی توحید کا نعرہ، نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ، علماء اہل حدیث، مرکزی جمعیت اہل حدیث پاکستان، مولانا حافظ محمد دین ندیم صاحب۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ الحمد للہ الذی ہدانا لہذا وما كنا لنہتدی لولا ان ہدانا اللہ
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر إلا الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. یا الہی میری تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں. یا الہی میری تمنا ہے کہ اس دنیا میں کوئی کام کر جاؤں. اگر توفیق مل جائے تو خدمت اسلام کر جاؤں. یا الہی میری تمنا ہے کہ جب تک میرے جسم میں جان رہے، کچھ رہے یا نہ رہے، میری زبان پہ تیرا قرآن رہے. یا الہی میری تمنا ہے کہ تعلیم قرآن عام ہو جائے، ہر پرچم سے اونچا پرچم اسلام ہو جائے. تمنا ہے کہ ہر مسلم کا دل پر نور ہو جائے، یہی مقصد زمانے سے جہالت دور ہو جائے. حمد و ثنا اللہ رب العالمین واسطے خاص ہے. اس مالک ارض و سما دا جتنا بھی شکر ادا کیتا جائے تھوڑا ہے، کیونکہ اس رحیم و کریم ذات دے انعامات اور احسانات بہت زیادہ نے. دعا ہے کہ اللہ کریم ہر حال دے اندر سانو اپنا شکر ادا کرن دی توفیق نصیب فرمائے. درود و سلام سید کائنات امام الانبیاء احمد مجتبی جناب محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم دی ذات گرامی واسطے، جنہاں اللہ تعالی نے کائنات دی رشد و ہدایت واسطے منتخب فرمایا اور اس کائنات اندر سب تو عرفہ اور اعلیٰ مقام عطا کیتا. دعا ہے کہ اللہ کریم سانو سب نو پاک پیغمبر صلی اللہ تعالی علیہ وسلم دی تابعداری اور فرما برداری کرن دی توفیق نصیب فرمائے. مسجد دے اندر جو احباب تشریف فرما نے، انہاں دی خدمت دے اندر گزارش ہے کہ تھوڑے تھوڑے قریب ہو جاؤ اور درمیان والی جگہ پر ہو جاؤ. ہر ساتھی تھوڑا تھوڑا ضرور اگے ہوئے، جتنی اللہ نے اس نے ہمت اور توفیق دی، جتنی مناسب ہو سکے اگے تشریف لے آئے. قریب ہو کے بیٹھنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارک ہے. خطبہ جمعہ دے حوالے نال نبی کریم علیہ السلام نے فرمایا، جو اپنے گھر تو غسل فرما کے پیدل چل کے مسجد دے اندر آئے، دنا من الامام، امام دے قریب بیٹھے، یسمع ولم یلغا، توجہ اور دھیان نال گفتگو سنے، لغویات دے اندر نہ جائے، اللہ تعالیٰ اس بندے نو ہر قدم دے بدلے 12 سال دی عبادت دا اجر عطا فرمائے. ابو داؤد دے اندر حدیث رسول. اس واسطے قریب ہو کے بیٹھنا، توجہ نال سننا. قبل مفتی